السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم رب زدني علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون۔ قالوا وجدنا آباءنا
انام لعابدین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ، حضرت محمد رسول اللہ، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ کثرت دے نال درود پاک پڑھیا کرو، چل دیاں پھر دیاں، اور نماز تو بعد، جمعے تو بعد بھی، جمعے تو پہلا، ہر ویلے جدوں بھی ٹائم لبے نا، کدوں بھی ویلا لگے ادوں ہی درود شریف کثرت دے نال پڑھیا کرو، اللہ سارے معاملات ہی آسان فرما دے۔ حضرت ابراہیم علیہ السلام ایسی ہستی نے، ابراہیم علیہ السلام کہ جنہاں نوں اے شرف حاصل ہے، اللہ سبحانہ نے انہاں دی نسل وچوں 80,000 نبی پیدا فرما چھڈے، اور نمرود دے زمانے چ انہاں دی پیدائش ہوئی، جس وقت سختیاں فل عروج تے سن، نمرود آندا نہیں پیدا ہون دینا، اپنی کرسی بچان لی بعض بندے بڑے پاپڑ ویلدے نے نا، اپنا عہدہ بچان لی جھوٹ بھی مارنا پیندا ہے، اپنا عہدہ بچان لی پیسہ بھی لانا پیندا ہے، بڑے پاپڑ ویلنے پیندے نے بعض بندیاں نوں، لیکن جو زمین والے چاندے نے اوویں نہیں ہوندا، جویں آسمان والا چاندہ ہے اوویں ہو جاندا ہے۔ نمرود آندا ہے میں او بچہ جن نے میری حکومت، جن نے میری سلطنت ایس خاک چے ملانی ہے نا، میں انہوں پیدا ہون نہیں دینا۔ آسمان والا آندہ میں پیدا کر کے تیرے سامنے کھڑیاں کر کے وخان ہے۔ جناب ابراہیم علیہ السلام دی امی جان جنہ دا ناؤفا بنت نمرے، ایک کہن لگیاں میرے گھر دائیاں آ رہیاں نے، بار بار آ رہیاں نے، میرے اللہ دیاں قدرتاں، اللہ سونے آن تیریاں قدرتاں تو صدقے جاواں، جے تو بچان دے آویں تے بہانے کیویں بنا لینے۔ ماں جی کہندیاں نے دائیاں بار بار آ رہیاں نے، میرے اللہ نے میرا حمل واضح نہیں ہون دیتا، میرے اللہ نے میرا حمل زہر نہیں ہون دیتا۔ او بھی ٹائم آ گئے جناب ابراہیم علیہ السلام دی امی جان ایک غار دے اندر ولادت دا وقت آ گیا، غار اندر چلیاں گئیاں، اللہ پاک نے سائدہ اوفا بنت نمرنو اللہ نے بیٹا عطا فرما چھڑے ہے، جویں آسمان دا چن ہوندے، اوہ نبی ہوندے ہی سونے نے، اوہ نبی ہوندے ہی سیانے نے، اوہ نبی ہوندے ہی عقل مند دانا نے، اوہ نبی ہوندے ہی حسین و جمیل نے،
اوے حضرت ابراہیم علیہ السلام اے سونے کیوں نہ ہوندے اللہ پاک نے انہاں دی لڑی وچوں اپنا آخری یار محمد پیدا فرما دینا سی صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام اللہ پاک نے انہاں دی لڑی چوں پیدا فرمانے سن ماں جیاں دیاں نے میں پتر والے ویکھاں کدی نمرود دیاں گلاں میرے ذہن اندر بار بار آ رہی سن جی انہوں پتہ لگ گیا انہیں میرا بچہ مروا دینا ہے جی انہوں خبراں ہو گئیاں انہیں میرا بچہ مروا دینا ہے ایسے پریشانی دے عالم دے اندر ماں جی کہن لگیاں میں ایک کپڑے دے اندر اپنے بیٹے ابراہیم نو کپڑے دے اندر لپیٹ کے غار دی تہ وچ حضرت ابراہیم علیہ السلام نو رکھ کے غار دے اگے پتھر بھی لا دیتے غار بند کر دیتا ہے غار دا منہ کہ کسے ظالم دی نظر نہ پہ جائیں کتے میرے بیٹے نو ذبح نہ کرا دینے اوے ماما نو کنا پیار ہوندے اپنے بیٹیاں دے نال اوے ماں دا پتر پاویں توے نالوں وی کالا ہووے ماں دی میرا چن آ گیا میرا چن آ گیا میرا چن چڑھ گیا اوے پتر پاویں معذوری ہووے تے ماں بسم اللہ پڑھ کے سینے لا لیندیاں نے اے اللہ پاک نے ایک ماں دی محبت عجیب بنا چھڑی ہے جناب ابراہیم علیہ السلام دی ماں غار وچوں باہر آئیاں اگے پتھر لان لگیاں اکھاں ڈول پئیاں نے ماں جی دیاں آسمان والے ویکھ کے رو پئیاں آندیاں نے اللہ سونیا میں تیرے حوالے کر کے جا رہی ہوں اوے جدوں گھروں نکلے بیٹا اللہ دے حوالے کریا کر اوے گھروں پتر نکلے تیری گھر دی چار دیواری جو تیری جوان بیٹی نکلے تے اللہ دے حوالے کریا کر اللہ دے سپرد کر کے ٹوریا کر حفاظت اللہ فرما چھڑن گے ماں جی کہن لگیاں اللہ تیرے حوالے آئی ساڑیاں ماما پینا بچیاں نو پریشان کرن بچے کروں بچہ بار جان لگیں آندیاں نے تیرے ٹکڑے ہون روڑ تے ایکسیڈنٹ نال مریں ایویں نہ کیا کر اللہ دے حوالے کر دیا کر ماں جی نے اللہ دے حوالے کیتا آپ پیشانوں بڑیاں اتوں غیبی آوازاں آ گئیاں ہونگیاں نی ابراہیم دیے مائیں ہون میرے حوالے کر دیتا ہی ہون تو جا میں جانا تے میرا خلیل جانے میرے حوالے کر کے جان والیے ہون تو جا میں جانا تے میرا خلیل جانے اے مارن والا مار کے وخائے میں بچان والا بچا کے وخاواں گا نبی علیہ السلام نے فرمایا اوے سن لو دیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دے نے جڑی شے اللہ دے سپرد کیتی جائے جڑی شے اللہ دے حوالے کیتی جائے اللہ دیاں آپ پہ حفاظتاں فرما لیندے ماں جی اوفا چلیاں گئیاں اگلا دن پہ ساری رات دی نیندراں نہیں آئیاں پتہ نہیں میرے بیٹے دا کی حال کتے نہ ہوئے کسے درندے دے ہتھی چڑھ گیا ہوئے اوے ماں نو کیویں نیندراں سکدیاں نہیں ساری رات ماں اوفا نے تارے گیندے آئی گزار چھڑی اے دن چڑھیا صبح دا ٹائم اس غار والے آ رہی سن اس غار دے اندر آکے پتھر پرے ہٹا
کے اپنے بیٹے والے ویکھے مفسرین لکھے حضرت ابراہیم علیہ السلام اپنا انگوٹھا منہ چ پا کے اے چوسن ڈے سن اما جی نے انگوٹھا باہر کھچیا وچوں تازہ دودھ پیا نکلدا ہے اور جدوں اللہ دے حوالے ہون جدوں اللہ دے حوالے کیتا جائے اور کدوں اللہ بچان دے پروگرام بنا لیں اللہ انگلاں وچوں وی دودھ نکال دیندا ماں جی فرمان لگیاں جنہ بچہ ایک ہفتے اندر بچہ بڑھدا اینا میرا بیٹا ایک دن دے اندر اینا وڈا ہوندا جا رہا جنہ بچہ ایک ہفتے اندر وڈا ہونا اینا میرا بچہ ایک دن دے اندر عام جنہ بچہ ایک مہینے اندر اے بچہ وعدہ تے پھولدا اینا میرا بچہ ایک ہفتے اندر پھولدا جا رہا میں آپ حیران اے پتہ نہیں معاملہ کی بنن لگ گئے ویندیاں جنہ بچہ ایک سال اندر وڑدا اما جی فرمان لگیاں میرا بیٹا ایک مہینے اندر اینا وڈا ہو گیا اما جی اپنے پتر نو ویکھ ویکھ کے خوش ہو رہیاں نے او بھی ٹائم آ گئے حضرت ابراہیم علیہ السلام انہاں دی عمر یا تے 12 سال یا 14 سال دی عمر ہو گئی حضرت ابراہیم علیہ السلام دی امی جان نے اپنے خاوند دے نال اے مشورہ کر لیا گیا نے نیازن ہن حالات ٹھیک ہو گئے ہن تے بالکل ہی حالات ٹھیک ہو گئے اے نہ کیوں نہ ہوے آپ اپنے بیٹے نو کھرے لے آئی باپ آندے نہیں آؤ ہنیرے سویرے بچہ کھرے لے آیا اما جی فرمان لگیاں میں غار دے وچوں اپنے بیٹے ابراہیم نو اس غار چوں باہر کڈے اللہ پاک دیاں قدرتاں اوندیاں قدرتاں تو قربان جاواں اللہ دی قسم اللہ دیاں حکمتاں تو قربان جاواں ماں جی فرمان لگیاں میں غار چوں باہر لے کے آئی سامنے بکریاں تے بھیڑاں چر رہیاں سن حضرت ابراہیم علیہ السلام اپنا پہلی بار انج ہاتھ چکے اپنے ہاتھ دا اشارہ کیتا اینا بکریاں والے اشارہ کر دینے اینا بھیڑاں والے اشارہ کر کے کہن لگے آندے نہیں امی جان اینا بکریاں نو پالن والا کون امی جان اینا دا رب اینا دا مشکل کشا کون امی جان اینا نو روزیاں کھوان والا کون ماں جی کہن لگیاں میرے پیران تھلوں زمین نکل گئی میں ڈر گئی میں جلدی نالی اپنے بیٹے ابراہیم دے منہ تے ہاتھ رکھیا آکھیا بیٹا چپ کر جانا پترا چپ کر جا اور فوری طور تے میرے دل تنج کر کے اپنے بیٹے دی آواز ٹھا کر کے لگ گئی میں ڈر گئی اے جندی خاطر اوے نمرود نے کنے ہزار بچہ مروا چھڑے او تے اللہ پاک نے او بیٹا مینوں دے چھڑے اما جی رات نو آذر کرے آیا آندیاں نے آذر آج میرے پتر تے تیرے بیٹے نے آج میرے کلوں ایسے سوال کیتے آندیاں نے آذر میں بھی تے تو بھی تے ساری نمرودیت کٹھی ہو کے ان دا جواب نہیں دے سکتے آندھی آدر آپ آندے سوالاں دا جواب نہیں دے سکتے حضرت ابراہیم علیہ السلام آندے نہیں امی میرا رب کون ہے 12-14 سال دی عمر دا پہلا سوال آندے نہیں امی میرا رب کون ہے ماں نے ایندہ والے اشارہ کر کے آکھیا بیٹا تیرا رب تے میں رب بندنے پالن والے چونکہ بچے نو ماں پال دیئے نا انہیں آکھا میں تینوں پالنی عربی چے میں نے پالنے والا رب دا میں نے پالنے والا پرورش کرنے والا جناب ابراہیم علیہ السلام ماں نے ہاتھ پرے کیتا تے اپنا ہاتھ امی والے چل کیتا آندے نہیں امی نہیں میری ماں جے میرا رب تسی ہو تے تہاڈا رب کون
ماں نے بیٹھے نمرود آزر والے اشارہ کر دیتا، آندھی بیٹا میرا رب تیرا باپ آزر ہے۔ جناب ابراہیم علیہ السلام کہنے لگے نہیں امی میرے باپ دا رب کون ہے؟ ایسے حکیمانہ سوال، ایسے گہرے سوال کوئی عام بندہ نہیں کر سکتا۔ تے ماں جلدی نالی بولیاں آدیاں نے بیٹا ابراہیم تیرے باپ دا رب نمرود دے کولوں تنخواہ لیندے نمرود، نمرود تیرے ابو دا رب جناب خلیل دی اکھاں چ پانی آ گئے، آندنے نہیں میری امی نمرود دا رب کون؟ نہیں میری امی نمرود دا رب کون ہے؟ ماں ڈرن لگ پئی ہے کہ معاملہ بن گیا۔ باپ آدران دے بیٹا میں کلا کاروبار کرنا، میرے نال تو بھی بازار جایا کر، ہون تو جوانی چڑھ گیا اوے پترا میں بت بناواں گا تو ویچ کے آئی۔ حضرت ابراہیم علیہ السلام نو اینا بتاں کولوں نفرت بہت زیادہ ہیں، اور نبی توحید والے ہوندے اللہ دے نبی سارے توحید پرست، آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام مکہ فتح ہو گیا، حضرت مکہ اندر داخل ہو گئے، حتیٰ کہ بیت اللہ اندر آ گئے، اللہ سارے زیارتاں نصیب فرما دے، مالکہ بار بار زیارتاں کروا دیں، جنہ دا دل کر دے مالکہ بار بار بیت اللہ دیاں زیارتاں کروا دیں، بار بار مکہ مدینہ وہا دیں۔ میری سرکار سب تو پہلا بیت اللہ اندر جاندیاں نال جڑا کام کیتا ہے، نبی علیہ السلام نے خانہ کعبہ دے اندروں لگیاں تصویراں تار چھڑیاں سانیں، اور شام کوٹیاں ایک اور بھی نکتے دی گل دس دیاں، آج سن لی تیان دے نال میرا اللہ ہر بات قادر ہے، اللہ جو چاہے جتھے چاہے میرا اللہ کر سکتا ہے، لیکن صدقے جاواں کدی اللہ پاک دے نام اے نام پڑھیا کر، اللہ پاک دے اے نام دے وچوں ایک اللہ دا نام ہے جندہ او اللہ دا ایک نام حلیم بھی ہے، حلیم دا میں نے بردبار، حلیم دا میں نے حوصلیاں والا، حلیم دا میں نے اللہ دی قسم حوصلیاں والا۔ اج سانو ماڑی جی گل تو غصہ جاندے اوے صدقے جاواں اللہ دے حوصلیاں تو قربان جاواں، اے کاروں دے بیت اللہ اللہ دے گھر دے اندر انہاں مکے والیاں بت رکھ چھڈے نے، اے گھر تے اللہ پاک دے انہاں مکے والیاں انہاں تصویراں لا چھڈیاں نے، ایتھوں ثابت ہوندا ہے اللہ دا واقعہ نال حلیم، حلیم دا میں نے حوصلیاں والا، حلیم دا میں نے بردبار، اللہ واقعہ تا نہیں حوصلیاں والا۔ آپ سرکار بیت اللہ اندر داخل ہو کے نبی علیہ السلام نے سب تو پہلا اونا مورتاں نو اتارے، حضرت ابراہیم علیہ السلام دی اینا تصویر بنا کے اپنے ہتھاں دے نال اینا تصویر بنا کے لا چھڈی۔ اج میں ساڈیاں کئی لوکاں نے اپنے باپ دیاں تصویراں، اپنے دادے پڑدادے دیاں تصویراں اپنے مکاناں تے لا چھڈیاں، اپنے بیٹھکاں تے لا چھڈیاں، اپنیاں دکاناں تے لا چھڈیاں، اے تصویراں تے مورتاں اے تے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھی پھڑ کے اتاریاں، اوے تیرے میرے باپ تے دادے دی کی حیثیت اوے صدقے جاواں اج خانہ کعبہ اندر اج جندی مورت لگی ایندا نا حضرت ابراہیم علیہ السلام اے جندی تصویر لگی، اللہ پاک نے ایندی لڑی وچوں 80,000 نبی پیدا فرما چھڈے، میری سرکار نے اپنے ہاتھ
ہتھاں دے نال او تصویراں اتار چھڑیاں نبی علیہ السلام دا فرمان ہے او جس گھر دے اندر او جس مکان دے اندر او تصویر لگی ہوئے اوتھے دور دور تک وی رحمت دا فرشتہ نہیں آندا او جتھے تصویراں مورتاں لگیاں اوتھے رحمت دا فرشتہ کوئی نہیں آندا اس واسطے اپنے گھراں دے وچوں اپنے باپ دادے دیاں تصویراں اتار چھڈو ورنہ رحمت اللہ کے نہیں دے آنی سونے آم جناب ابراہیم علیہ السلام دے ابا جان اے بہت بڑے کاریگر سن اے بہت بڑے مستری سن اپنے ہتھاں دے نال اے بت بنا بنا کے ویچیا کر دے جناب ابراہیم علیہ السلام اینا پانڈ بن لئی اینا بوتاں دی پانڈ اپنے سر تے رکھ لیں بازار اندر چلے گئے بازار اندر جا کے اینا ہو کلا چھڑے آندے نے یا ایوہ الناس من یشتری ما لا یضرہ ولا ینفعہ اندہ میں نہ اے بندن اوہ لوگ کو اپنے رب لے جاؤ میرے کولوں لوگ کو اپنے رب لے جاؤ میرے کولوں تے نال کہن لگیں اوہ لوگوں سن لو اپنے رب ضرور لے جاؤ پر سن لو نہ اے نفع دے مالک تے نہ اے نقصان دے مالک نے اللہ پیغمبر نے ہوکا لیا رب لے جاؤ پر اگلی گل بھی سن لو کچھ کر نہیں سکتے کئیاں بندیاں دے ہتھاں چ اڈڑیاں موٹیاں انگوٹھیاں فلانے بابے دی ڈوب کے مر جا ایدو تے قسم خدا دی زہر کھا کے مر جا اڈیاں انگوٹھیاں 10 انگلیاں پریاں اللہ ساڑھے حال تے رحم فرما فلانے بابے دیا فلان سرکار دیا فلان سرکار اوہ گوٹھیاں جینا کڑیاں سرکار نے آپ نے کنو ویکھا نے ہاتھ چے کڑا پہ ایسی کڑا بڑے فخر دے نالا فرمان لگے اتارے نو کڑے نو کیوں پہنے آندھا جی کڑا پہن نال نقصان نہیں ہوندہ آپ فرمان لگے تیرا اے ہاتھ اللہ جہنم اندر چھوڑ دے گا تو شفاواں لابدہ پھرنے سرکار دس گئے نے کڑے پاڑنال اوہ کڑے نہ پائیں ورنہ قیامت اللہ جہنم دیاں زنجیراں پہن دے گا توکل کر اتھوں تک توکل کر سرکار کو لے آیا آپ نے فرمایا اللہ نے قیامت نو 70,000 بندہ میری امت دا بغیر حساب دی معاف کرنا ہے اللہ یا رسول اللہ کڑے بندے کون ہون گے جنہوں اللہ نے 70,000 نو بغیر اللہ نے بغیر حساب دے معاف کرنے آپ دا فرمان ہے میری امت دے او اللہ سانو بھی انہاں جے شامل فرما لے اچھی آمین آکھیں اللہ ساڑھا نام ہی انہاں جے شامل فرما آپ فرما لگے جنہ اللہ تے توکل کیتا ہوئے گا بولو کندے دے کنے اللہ تے توکل کیتا ہوئے گا اللہ تے توکل کر کے حتیٰ کہ کسے کو دم نہیں کراندہ توکل ہی نہ اللہ نے قیامت میں بغیر حساب دے معاف کر دینا ہے کئیاں نے دم دے پیسے رکھے تویز دے ہوتے انہیں پیسے دم دے انہیں پیسے اور پھر اتھی بات نہیں دلائل بھی دیں گے نا دلائل بھی دم دے بھی پیسے انہیں تے پھر ایڈے چاتر نے بندے نو جال سٹن دا اینا والے بھی اگلا بندہ ایڈا مطمئن ہوئے کہن گے 1100 تے 35 روپیے نال 35 روپیے بھی اگلا مطمئن ہو جائے واقعی 35 روپیے ہدیہ ہے اللہ ساڑھے حال تے رحم فرمات ابراہیم علیہ السلام کہن لگے نانا توڑے نفع نقصان دے مالک نہیں بولو مارن والا کون ہے بولو مارن والا کون ہے اوہ زندگی دین والا کون ہے اوہ بیماری لیان والا کون ہے
شفاواں دین والا کون ہے اور روزیاں دین والا کون ہے عزتاں دین والا کون ہے اور پتر دین والا کون ہے اور تھیاں دین والا کون ہے اور اتھوں ثابت ہوندے ہر کام میں اللہ کردہ ہے اور بابا اور مائی کانوں جانیے تیری تیم توتا بیٹھا بولے بیری تیم اور توتا بیٹھا بولے بیری تیم نیمہ کانوں جانیے تیری تیم رو رب دیاس دلیری تے پڑھو لا الہ یار پڑھ لو کلمہ فتوہ تے لگ ہی جانا ہے بھی تسی کلمہ تے پڑھ لو پڑھو لا الہ الا اللہ اوے بابا قسم خدا دی بابے نے موتی پروں چھڑے بابے نے موتی پروں چھڑے توحید بابا دیاں دے لیں اوے اچھا تور جیا کوئی ٹیلا نہیں سونا چن جیا رنگ رنگیلا نہیں اوے بابا رب جیا ہور وسیلہ نہیں پڑھو پڑھو لا الہ اچھی کلمہ پڑھو پڑھو لا الہ الا اللہ اللہ جاندہ کسے تو کسے کڑیاں تے مان نہ کریں اینا چھلیاں گوٹھیاں تے مان نہ کریں حضرت ابراہیم علیہ السلام بازار چے ہوکا لاندے پھر دینے آندے نے ایو الناس من یشتری آئے توحید سمجھا توحید مینوں کعبہ تے رب دی قسم آمنا دلاؤ دا فرمانے اوے کئیاں بندیانوں اللہ نے قیامت والے دن توحیدی وجہ کر کے جنت دے دینی ہے اللہ سونے تو گواہ بن جائیں اللہ ساڑھے نامہ مال اندر اللہ ہر گناہ تے ہو سکتا ہے لیکن مال کا کرے تو علاوہ آج تک کسے دے سامنے متھا نہیں اٹھے کے آؤں اللہ سونے تیرے تو علاوہ آج تک کسے نو مشکل کشا نہیں منیا آج تک حاجت روا نہیں منیا او تو آواز آندی اے زمین دے سینے تو لے کے او ست میں آسمان تک جنہ خلائیں اے سارا گناہاں دے نال پھر کے لے آئیں میرے سامنے آ جائیں ایک شرک نہ لے کے آئیں اور میرے یار دے امتی ایک شرک نہ لے کے آئیں اور کسے نو تو متھا نہ ٹیکے آویں ہتھاں چے کڑے نہ پائے ہون ہتھاں چے مندریاں اور مندرے بابیاں دے مندرے نہ پائے ہون انہاں درباراں تو چاول نہ کھا دے ہون انہاں درباراں تے کھیراں نہ کھا دیاں آئی توحید اوے قرآن آندن اوے مرد بیجے سورتے کھالوں اوے قرآن آندن اوے جان نکلان دا خطر ہے اوے سورتے کھالوں اوے پر درباران دے نا دا گوشت نہ کھامیں اینا درباران دے نا دے چاول نہ کھامیں اینا قبران دے نا دے چاول نہ کھائیں اللہ آندن اے ستے زمینہ تے ستے آسمان اے خلاو گناہاں دے نال پھر کے لے آئیں بندے ایک شرک نہ ہویا تیرا ہو سکتا تیرے گناہ معاف کر دیں جی شرک آ گیا اللہ دے نہیں معاف کرنا حضرت ابراہیم علیہ السلام اینا بھتاں دا ہوکا لا رہے نہیں لوگ اکٹھے ہوندے ہوندے مجمع لگ گئے مجمع آ فرمان لگے مالا یزرہو والا ینفعو اور لوگ کو جلدی لے جو تو اڈیرا بنے پر کر دے کچھ بھی نہیں اللہ ہون ایک بندہ آپ آندہ ہے بھی کچھ نہیں کر دے جب کون لوے اللہ ہون سارے منے نارے حسن یارے ہو کے جے لاندہ ہے جناب ابراہیم علیہ السلام شامہ پین لگ پیانے کرے لے کے آ رہے نے رو اور اب بری کھرے واپس آندے پین بولو جڑے ٹوکریاں تے ویکن رب نہیں دے ہو سکتے
جڑے بازاراں چ وکن رب ہو سکدے اور جنوں ہتھاں نال بنایا جائے رب ہو سکدا نہر تے لیا کنارے تے بہ کے ایک بت نوں لتوں پھڑن تے وچ گوتے دین آکھن اشرے بھی پی پانی ہن او کتھوں پیوے نال انہوں آکھن بھی پی پانی لتوں پھڑ کے گوتے انہوں ڈوبن تے کڈن پی پانی انہوں پانی کتھوں پیوے لکڑ کتھوں پانی پی سکتی پتھر کتھوں پانی پی اللہ تے شاماں پہ گئیاں گھرے لے آندم تے باپ آندے بیٹا میں تیرے تے حیران تو بازار لے کے گئے ایک نیوے چیا لوکی تے میرے کول گھرے آ کے لے جاندے نے حضرت ابراہیم علیہ السلام اینا دے ایمان نے جوش مارے نارے آ گیا کہن لگے ابا جان ایک کاروبار ہی ایسے چھڑو اس کاروبار نو یا تے ڈیزائن بدلو تے یا کاروبار بدلو اور شام کوٹیاں جنہ دے ڈیزائن بدلے جان رب ہو سکدے باپ اور سوچی پہ گیا بھی ایک ہی بنے ابراہیم علیہ السلام قوم دا میلہ آ گیا قوم دا میلہ قوم میلے تے جان لگی کہن لگے ابراہیم آؤ میلے تے چلیے آ فرمان لگے نہیں سکی میں بیماراں میں نہیں جانا ایک سوال ہے کہ بیمار نہیں سن میں بیماراں میں نہیں جانا ہیں بھی نبی تے نبی کوئی بھی جھوٹ نہیں بول سکتا آندھنے بیمار میں نہیں جانا بیمار حالانکہ بیمار نہیں سن بیماری کیڑی زین ایک کوئی بیماری لگی کہ یا اللہ ساری قومی توحید پرست بن جائے توحید دی بیماری توحید دی اللہ کیڑا ٹائم ہوئے سارے اے در در نو چھڑ کے تیرے سامنے سارے جکان والے بن جا نجاشی بادشاہ دے سامنے کی دعائے نا ایک کافلہ مدین کہ کافلہ ہے نا نجاشی بادشاہ دے سامنے اے مکے والے پیچھے آیا جی ساڑھے کو شہر دے غلام ساڑھے ملازم نوکر ناسکے تھے آئے ساڑھے حوالے کر نجاشی آدھا نام میں نہیں کرنا پہلے پوچھنگا انہوں دا وہ چاندے کی نے مقصد کی بلایا گیا ایک بچوں بڑا سیانہ بولیا مکہ دا سردار نجاشی بادشاہ ایڈے نافرمانی ایڈے آکڑے انہاں دے تونا چے سریے نے انہاں تے متھا نہیں ٹیکنا گل توحید ہی کرن لگا توحید اچھا واقعہ انہیں کہا بلا کے ویکھ لے انہاں تینوں سر نہیں جھکانا نہ تینوں متھا ٹیکن گے نہ تینوں سجدہ کرن گے نجاشی نے بلایا نا انہاں سارے کٹھے ہو گئے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ بڑے سمجھدار کہنے لگے بھی کسے نہیں بولنا میں کلا گل کران اے بھی ایک نا بڑے پوینڈ دی گل ہے جننے بندے کنے بولن گے اگاں انہیں ہتھی اگلے دے کنے پوینڈا ہوئے کسے نہیں بولنا میں کلے بول نجاشی بادشاہ سب تو اگے اگے جا رہے ہیں نجاشی بادشاہ دے دربار حضرت جعفر صاحب تو اگے اگے جا رہے ہیں جا کے متھا نہیں ٹیکیا کہن لگے السلام علی من اتبع الہدی جنہیں کلمہ پڑھاؤں دیتے سلام دیو وے انہیں گل کر کے چڑھ گئے نجاشی گسے نال ویکھیا واقعی مغرور نے انہاں مینوں متھا نہیں ٹیکیا انہاں سجدہ نہیں کیتا نجاشی بادشاہ نو کہ نجاشی بادشاہ کہندا اوئے تساں مینوں متھا کیوں نہیں ٹیکیا حضرت جعفر دیاں چیخاں نکل گئیاں اوئے کہن لگے نجاشی اوئے تو تے متھے دی گل کرنا اوئے تو تے کہنے آئے مینوں سجدہ کیوں نہیں کیتا اللہ دی قسم اوئے تسی تا ایک سجدہ کہندے اسی تے در در تے ٹکرا مار دے ساں
اوے تو تے ایک تھان دا نام لین دیا اوے تو تے اپنی گل کرن دیا اسی تے در در تے متھے ٹیک دے ساں ایک کان والا آ گیا جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم انہیں سانو پھاڑ کے در در تو ہٹا کے ایک دے سامنے چکن والا بنا دیتے ہیں اوہ شام کوٹیا رب دا واسطہ اللہ تو علاوہ کسے نو متھا نہ ٹیکی اللہ تو علاوہ اوہ کسے نو مشکل کشا نہ سمجھی اللہ تو علاوہ اوہ کسے نو بگڑیاں بنان والا نہ سمجھی حضرت ابراہیم علیہ السلام ایک کہن لگے انی سکین میں بیماراں میں نہیں جانا اے ساری قوم اے میلے تے چلی گئی حضرت ابراہیم علیہ السلام اے نا پچھوں موقع ویکھیا اے نا کوہاڑا پھالیا اے میلے اندر آ گئے اے بت خانے اندر آ گئے اے نا نے اپنے 360 بت اے نا نو ہار شنگار لا کے اے نا دے سامنے بہترین کھانے پکا کے اے نا دے سامنے کیتے نے ہیں مشرک عقل نہیں ہیں مشرک انہاں دے اندر عقل نہیں ابراہیم علیہ السلام انہاں ساریاں دیاں باواں وڈیاں لتاں لا چھڑیاں انہاں دیاں باواں لا چھڑیاں جڑا سب تو وڈا انہاں دا سردار او بت انہاں سٹیج تے بٹھا چھڑیا سی انہاں وڈا بت اونوں سٹیج تے بیٹھا دیتا ہے حضرت ابراہیم علیہ السلام اے باقی ساریاں دیاں تونا لا دیتیاں لتاں لا دیتیاں او کوہاڑی او جان لگیاں اے وڈے بت دے گل چ پا دیتی اے قوم میلے تو واپس آئی اے نہ آگے ویکھے ان کھانا کھا لینے ان تبرک وچ پہ گیا ان کھانا کھا لئے اپنے اے بت خانے اندر جا کے ویکھے اوے کسے دیاں لتاں کوئی نہیں اوے کسے دیاں باواں کوئی نہیں اے ویکھ کے حیران ہو گئے اے نہ ویکھے اے کوہاڑا وڈے دے گل دے وچ اے شور پہ گیا اے کم کنے کیتا ہووے آخرکار انہاں وچوں ایک بندہ بول کے آندا ہے کم کنے کرنا اے کم تے ابراہیم دا لگدا ہے اے کنے کرنا ابراہیم علیہ السلام دا کام میں اور کنے کرنا فوری طور تے دھیان ادھر ہی گیا بھی اون دا ہی کام میں اللہ ابراہیم علیہ السلام نے بلایا بشیرہ تیرا کام میں ابراہیم علیہ السلام کہن لگے تو اڑا سب کچھ کر سکتے نے پر دس دے کیوں نہیں سارا کچھ دس سکتے نے اے پوچھو بھی کنے لتاں وڈیاں نہیں انہوں چپ کر گیا بھی اندھی گل تے صحیح بھی سانو پتر دے سکتے نے تیاں دین والے سب کچھ پر دس دے نہیں کہ کام کنے کیتا ہوں کون بولے ابراہیم علیہ السلام نے توحید سمجھائی توحید آگن لگے او جرا وڈا بیٹھا انہوں پوچھو وڈے کو لو پوچھو ہاں جرا اتے بیٹھا ہے جرا ویندہ پہ انہوں پوچھو بھی کنے کی دسے ہو بولے اللہ ساڑھے حال تیرے ہیں فرمات جنہ شرک اللہ جاندہ ہے اس دور چی ہو رہے اللہ ساڑھے حال تیرے ہیں فرمات پتہ نہیں لوگ اللہ جاندہ ہے کئی تا ایڈے حد لانگیا نے اللہ جاندہ ہے کئی بچیاں نوڑ جا کے نا بچہ پیدا ہوئے تھے سب تو پہلے کسے مزار جا کے متھا ہوندہ اتھے لگان گے سجدہ کروان رکھے اللہ آکھن لگے وڈے کو لو پوچھو وڈا کتھوں بولے وہ کہن لگے تیرا کامی اے تو ہی کام کیتا ہے نمرود بے ایمان نو پتہ لگیا دے بولاؤ ابراہیم علیہ السلام بولایا گیا اور جڈی مرضی سامنے طاقت ہوئے نبی دے نال اللہ ہوندے جنی مرضی سامنے طاقت ہوئے بولو نبی نو کوئی دبا سکدا ابراہیم علیہ السلام سامنے کھڑے ہو گئے نمرود آندے آمنا سامنا نمرود مناظرہ ہون لگ گئے
آمنا سامنا ہو گیا نمرود آندا تیرا رب کون ہے ابراہیم علیہ السلام کہن لگے میرا رب اللہ میرا رب کون ہے بولو تو آڈا رب کون ہے ساڈا رب کون ہے اللہ دی قسم اللہ کون ہے اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ ساڈا زندہ ہے اللہ آج بھی کل ہے اللہ کل بھی کل ہے اللہ پہلے بھی کل ہے اللہ ہے ہی کل ہے ابراہیم علیہ السلام ابراہیم علیہ السلام جلدی نال ہی بولے کہن لگے میرا رب آسمان والا اللہ دا نام پہ جائیں اللہ جاندہ بڑیاں بڑیاں دے دل کب جاندے ہی سونے آم میرے اللہ دا نام پہ جائیں اوہ بڑیاں بڑیاں دے پیتے پانی ہو جان آمنا دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ایک جنگ تو واپس آ رہے سن نبی علیہ السلام آپ آرام فرمان لگے اپنی تلوار لٹکا کے نبی علیہ السلام سونگن ایک کافر جلدی نالیں انہیں آکے تلوار پھالیں آمنا دے لالنم حالا کے جگا کے انہیں تلوار چل چکی آندہ محمد صلی اللہ علیہ وسلم ان دس ان تینوں میرے وار تھلوں کون بچائے گا میری سرکار جلدی نالی بولے میرا اللہ اللہ دنا سن کے بڑیاں بڑیاں دے پیتے پانی ہو جان ایک کافر دے ہاتھ کمبن لگ پے ان دے ہاتھوں تلوار ڈگ پی اے تلوار نبی علیہ السلام نے پھالی آپ فرمان لگے دس ان تو دس ان تینوں کون بچائے گا آندہ سونیا تیرے تو بڑا سخی معاف کرنے والا ہی کوئی نہیں اللہ دانا سن کے بڑیاں بڑیاں دے کلیجے پھٹ جان اے نمرود آندہ دس رب تیرا کون ہے ابراہیم علیہ السلام کہن لگ ربی اللہ زی یحیی و یمیت ربی اللہ زی یحیی و یمیت کہن لگ نمرود اوے سن لے رب میرا کون ہے ربی اللہ زی یحیی و یمیت میرا رب زندہ بھی کردہ ہے تے ماردہ بھی ہے ماردہ کون ہے زندگی کون دیندہ ہے ماردہ بھی ہوئے زندہ بھی ہو رکھ دے استہ بھی ہو دیندہ ہے سب کوشی ہو دیندہ ہے پھر اندہ در چھڑ دے کیوں چھے اندہ در چھڑ کے کدی نہ کیتے جائے جلہ دی قسمیں ورنہ رسوا ہو جاؤ گے اللہ دا در چھڑ کے نہیں جانا نمرود جلدی نالی بولے آندہ آنا آنا ہو جی و امید پتہ نہیں آج تو تقریباً 2300 دے وچ 1400 پالو پتہ نہیں کنے 100 ہزاراں دے سابنال سال بیت گئے نہیں اللہ جیڑیاں بولیاں ابراہیم علیہ السلام نے بولیاں آسمان والے موتی پرو کے اپنے یار محمد دے سینے تے اتار چھڑیا جیویں جیویں گلاں کی دیاں جیویں جیویں گلاں کی اے اللہ دیاں مرضیاں اے توحید خود نے آکھیا سلیمان علیہ السلام انہیں آکھیا حضرت اللہ کل یا سمان والا ہے اللہ نے ان دیاں بولیاں بھی قرآن بنا کے اپنے مصطفیٰ تے اتار چھڑیاں نمرود آندہ آنا ہوئی و امید میں بھی مارنا تے زندہ کرنا وام میں بھی مار لینا تے زندہ کر لینا ابراہیم علیہ السلام نے سوچیا اے ظالم سمجھیا نہیں اے گل میری سمجھیا نہیں اگلا سوال جلدی نالی کر دیتا
آندے نے ان اللہ یاتی بالشمس من المشرق فاتی بہا من المغرب کہن لگے جے تو رب اپنے آپ نو کوئی سمجھنا ہے آسمان دا سورج میرا رب اینو مشرق چوں کڈ دائے تو مغرب چوں کڈ کے وکھا چھڈ مفسرین لکھے حافظ صاحب جے اے نمرود کہندا نا کہ توں کڈ کے وکھا رب تیرا کڈ کے وکھاوے جویں جو نے پہلے بکواس بکی کہ انا اوہی وا امید ممی مارنا زندہ کرنا ممی مار لینا جی ایک باری بھی کہندا تو رب نو کہے کہ او کڈ کے وکھاوے میرے اللہ نے اپنے یار دی کدی کنڈ نہیں سی لگن دینی اللہ نے ابراہیم علیہ السلام دی کنڈ لگن دینی اللہ نے او ہر شے دے حکم دی پابند ہر شے دے حکم دی پابند آکھیا ابراہیم علیہ السلام نے آکھیا میرا رب فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ ایک بے ایمان چپ کر گیا قرآن آدھا فَبُهِتَ الَّذِي كَفَرَ لا جواب ہو گیا پریشان ہو گیا ذلیل ہو گیا انہوں ہوتے کچھ گل آئی نا جلدی نالی کہن لگا انہوں ہوتے کچھ نہ گل آئی آندھے ہر رنکو وانصروا آلیاتکم ہر رنکو وانصروا آلیاتکم آندھے میں کرو اپنے ربان دی اپنے معبودان دی اپنے ربان دی حفاظت کرو اینا دی مدد کرو تے ابراہیم نو ساڑ کے سوا کر دیو اپنی طاقت وکھان لگاندہ انہوں ساڑ دیو جلا دیو بولو کوئی بندہ کسے نو مار سکدا نہیں جے مار سکدا ابراہیم علیہ السلام دا مناظرہ سنیا ذلیل ہو کے آندہ ہر ریکو وَانْصُرُوا آلِهَتَكُمْ انہوں ساڑ کے جلا کے ختم کر دیو لیکن جنہوں میرا رب رکھے بولو انہوں کون چکھے جنہوں رب رکھے انہوں کون چکھے اللہ کریم سانو سارے اللہ توحید دی سمجھ نصیب فرما دے اللہ سانو زندہ رکھی اللہ توحید تے اللہ ماری اللہ توحید تے اللہ زندہ رکھی اسلام تے اللہ ماری ایمان تے اللہ سانو آخری ٹائم کلمہ نصیب فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین